السلام علیکم، کیا حال ہے جناب؟ ٹھیک ٹھاک دوست، امید کرنا سب دوست خیر و خیریت محسن الحمدللہ سب دوستوں نے میرے طرف کہ مولوی صاحب ڈھیر ڈھیر عید مبارک، عید مبارک ہوئے جناب. میرے کو آئی کھوتے حافظ صاحب مسجد امام پیشی الحمدللہ سنا بھائی رمضان مبارک ہوئے تو عید مبارک سب دوستوں میں خصوصاً طور پر مولوی صاحب تعلیم مبارک ہوئے ساری طرف عید ہوئے انشاءاللہ. عید کتنے بجے پڑھے کرو؟ عید 7:30 بجے پڑھے آگے 7:30 بجے اعلان کرو نہ دیکھنا بھائی اعلان کر کے تو حافظ صاحب اعلان کرے ہے جناب اعلان کرا ہے اور ہن ٹائم کی ہو گئے ٹائم 6:45 ہو گئے. ٹھیک ہے کرو بھائی اعلان. الصلاة والسلام عليك يا رسول الله وعلى آلك وأصحابك يا حبيب الله. الصلاة والسلام عليك يا نبي الله وعلى آلك وأصحابك يا نور الله. ٹائم 6:45 ہو چکا ہے. جلدی جلدی مسجد میں تشریف لائے. 7:30 بجے پڑھا جاسی. جلدی جلدی مسجد میں تشریف لائے. بھاجان تو ویدے پہ اس ٹائم پی تا بالکل خوبصورت نظارہ چیک کرو. انشاءاللہ حافظ صاحب سارے کو موجود کرو تے حالت نہ ساڈی مسجد وچ کوئی بندہ بھی نہیں آیا تو انشاءاللہ اللہ کرے سی خیر کرے سی دم نال اٹھیا صفائی کیتی سی الحمدللہ بڑے خوبصورت نال صفائی ہوئی پی چیک کراں ہیٹھاں تے اس تو بعد اساں بعد صفائی مول کرے کہ کہاں کیتی سا صفائی کیتی کہ کہاں کیتی انشاءاللہ صفائی حافظ نے کیتی جناب. کتنے بندے لا ہیڈو رات بندے نے صفائی کیتی الحمدللہ. دیکھن میں بعد دیکھن کو بندہ وہاں ماندے پہ کوئی نہیں آدھے پہ انشاءاللہ عید آئی دیہات کی عید پڑھائی ہوئی صحیح پڑھائی ہوئی سی غلط کیویں پڑھا سی عید پڑھا سی انشاءاللہ تو سب ایک سو بھائی کیوں مولوی صاحب پڑھا پہ الحمدللہ. جزاک اللہ خیر. ماشاءاللہ بھائی جان تو سویرے پڑھو کہ ماشاءاللہ عید مکمل طور پہ پڑھی چکی ہے. ماشاءاللہ تعداد بڑی ہے ساڑی ماشاءاللہ چھوٹی جی مسجد ہے ماشاءاللہ اللہ خیر کر. دوستوں بھائیو سارے موجود ہیں ماشاءاللہ. اللہ پاک نے عید بڑی منظور فرماوے ماشاءاللہ. دعا ساڈی تے ماشاءاللہ ویکھ سکدے ہو تسی مکمل طور تے یہ بھائی دوست مکمل تے حافظ دی جتنی گاڑی ہوندی پئی ماشاءاللہ تسی ویکھدے پئے ہو. تے بھائی جان جڑے بھائی نے سپورٹ کر رہے ہیں جلدی جلدی کریں ساڈے یوٹیوب چینل نوں سبسکرائب کر رہے تے ماشاءاللہ تسی ویکھدے پئے باہر والی سائیڈ سے مکمل طور تے عوام ہے اندر والی سائیڈ سے عوام ہے ماشاءاللہ تسی ساڈی مکمل سپورٹ کرنی ہے ماشاءاللہ. تسی ویکھدے پئے ہو خوبصورت نال بڑی اچھے طریقے نال عید پڑھی چکی ہے تے ماشاءاللہ حافظ صاحب دی امداد کرندے ودے ماشاءاللہ. تسی ویکھدے پئے ہو کہ حافظ صاحب خطبہ پڑھدا پیا ماشاءاللہ. تے اندر والی سائیڈ سے ماشاءاللہ 4 صفحاں تے باہر والی سائیڈ تے 3 صفحاں 7 صفحاں مکمل طور تے لگی ہیں ماشاءاللہ. تسی ویکھدے پئے ہو تے بھائی دوست سارے ماشاءاللہ ماشاءاللہ. تسی اساں اگلی بھی عید پڑھی آئے کیونکہ ٹبے تے انشاءاللہ اساں عید پڑھی مسجد وچ کیونکہ اساں مسجد کچھ اگے چھوٹی مسجد آئی ہن ودائی سی تے ماشاءاللہ اساں ہن سے مسجد وچ عید پڑھی. اس دفعہ پہلی عید مسجد وچ پڑھی سی تے اگے اساں پڑھدے سے ٹبے دے تے ماشاءاللہ. تسی مکمل ویکھدے پئے ہو سارے مکمل تو مسجد برانڈا سائیڈ مکمل طور تے بھائی سارے موجود ہیں بھائی چھوٹے بڑے دوست بزرگ سارے موجود ہیں ماشاءاللہ. تسی ویکھدے پئے ہو تے ماشاءاللہ باہر والی سائیڈ تے بھی ویکھدے پئے ہو باہر والی سائیڈ تے بھی بہت سارے ہیں ماشاءاللہ. تے اندر والی سائیڈ تے آپ بھائیاں دوستاں بہت ہی اچھے طریقے نال سپورٹ کرنے ساڈی مکمل ویڈیو ویکھنی ہے ماشاءاللہ. چیک کرنے سکدے بہت ہی اچھی تے بہت ہی خوبصورت زبردست ویڈیو بنائی ہے ماشاءاللہ تواڈے واسطے کہ حاضر ہوندے ہیں نت ویڈیو لے کے. تے آپ دوست ساڈا سپورٹ کرنا ہے مکمل طور تے ویڈیو ویکھنی ہے مکمل واچ کرنے ویڈیو تے مکمل یوٹیوب چینل نوں سبسکرائب بھی کرنا ہے تے ماشاءاللہ عید پڑھی چکی ہے ساڈی ہن کہ عوام گھر ویندی پئی ویکھ سکدے ہو کیونکہ ہن اساں گیٹ دے باہر والی سائیڈ تے کساں تھون مکمل طور کے عوام ماشاءاللہ. بھائی جزاک اللہ خیر. اگلی ویڈیو ضرور ملساں تسی مکمل طور تے سن سپورٹ کرنا ہے تے جڑی کال دی ویڈیو مکمل ملساں تھون تسی ہن ویکھدے پئے ہو کہ عوام کھنڈ گئی ہے مسجد دی گیٹ دے باہر نکلدی پئی مکمل عوام تسی ویکھدے پئے ہو تے اگلی ویڈیو ضرور ملساں ماشاءاللہ. جزاک اللہ خیر.
ਜਿਹੜੀ ਅਗਲੀ ਵੀਡੀਓ ਆਈ ਬਹੁਤ ਹੀ ਅੱਛੀ ਤੇ ਬੜੀ ਜ਼ਬਰਦਸਤ ਸੀ। भाई सब दोस्तों का वेलकम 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 भाई, सब दोस्तों का वेलकम हो गया। ओके सब दोस्तों ने मेरी तरफ से ईद मुबारक हो गई। सब दोस्तों ने ईद मुबारक। आप दोस्तों को भी मेरी तरफ से ईद मुबारक हो गई। अगली वीडियो ज़रूर मेरे से भेजना, कमेंट है तो उसे ज़रूर जवाब देना है। सब दोस्तों ने मेरी तरफ से ईद मुबारक। ओके अल्लाह हाफिज़। अगली वीडियो ज़रूर इंतज़ार करना। माशाल्लाह ज़रा खैर। ओके अल्लाह हाफिज़।